بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد۔ ہر قسم دی تعریف تقدیس کبریائی بڑائی وڈیائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک واسطے جو پوری کائنات دا خالق مالک رازق داتا بگڑی بنان والا گنج بخش لجپال غریب نواز دستگیر درود و سلام تاجدار مدینہ والی بطحا بدر الدجا شمس الضحا افضل الانبیاء اکرم الانبیاء اشرف الانبیاء امام المتقین امام المرسلین سید الاولین والآخرین سیدنا محمد صلی اللہ علیہ وسلم دے اتے ہون جس آقا نے سانو ظلمت و جہالت دے اندھیریاں جو کڑ کے نور و سیاہ روشنی ہدایت دی طرف ساڑی رہنمائی فرمائی۔ دوستو بزرگوں بھائیو، سلسلہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے حوالے دینار آج 158 جمعہ توڑے سامنے پیش کرنا ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بال مبارک کیسے سی اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حلیہ آپ صلی اللہ علیہ وسلم دی صورت دے حوالے دینار جرنل بیان کیتا جاندے، لیکن الحمدللہ رب العالمین پچھلے جمعہ دے اندر بھی تسی سنے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایک ایک عضو دے حوالے دے نال جس حد تک قرآن و سنت چوں تاریخ چوں سیرت چوں مواد ملیا توڑے سامنے بیان کیتا۔ آج رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بالان دے حوالے دے نال چند باتاں بیان کرنی ہے۔ بال اللہ رب العزت دی بہت بڑی نعمت ہے اور بالاں دا ہونا انسان دی خوبصورتی اور بالاں دا نہ ہونا گنجے پن دا ہونا عیب ہے، اور اللہ رب العزت دی بالاں دا ہونا اتنی بڑی نعمت ہے کہ عصر حاضر دے اندر جڑے گنجے پن دا شکار لوگ نے 30 روپے دا ایک بال لگواندے نے، سر دے اندر ایسے لوگ جڑے گنجے پن دا شکار نے 30 روپے دا ایک بال لاندے، اور اللہ رب العزت معاف فرمائے اگر 100 200 1000 اگر بال لگوایا جائے، ویسے اگر آپ سر دے بال گننے چاہیے تو گن سکنے۔ سر دے بال اتنے مالک و خالق نے وافر مقدار دے اندر عطا کیتے، گننا چاہیے اسی گن نہیں سکتے، داڑھی دے بال اسی گن نہیں سکتے، اور اللہ رب العزت نے پلکاں سجائیاں نے خوبصورت بالاں دے نال، ابرو سجائے نے خوبصورت بالاں دے نال، اور اللہ رب العزت نے پورے جسم تے جتنے بال پیدا کیتے انسان گننا چاہے تو گن نہیں سکتا، لیکن عصر حاضر دے اندر 30 پیدا ایک بال لگوایا جا رہا، لیکن اللہ رب العزت معاف فرمائے 100 200 1000 بال 30 روپے دا لگوا کے ڈاکٹر دا شکریہ ادا کرنے کہ مہربانی تو میرا علاج کیتا ہے، گنجا پن ختم کیتا ہے، اور جناب میرے بال لگا دیتے، لیکن مالک و خالق و رازق دا کدی بھی شکریہ ادا نہیں کیتا کہ میرے رب نے
مینوں خوبصورت بال عطا کیتے۔ تو بال اللہ رب العزت دی بہت بڑی نعمت ہے، اور اس نعمت دی قدر کریا کرو۔ مالک و خالق نے جویں بال رکھن دا حکم دیتا ہے ایویں بال رکھیا کرو، اور جس طرح اللہ رب العزت نے اور نبی صلی اللہ علیہ وسلم نے بال رکھن تو منع کیتا ہے، اس طریقے تو اجتناب کرنا چاہیے، بچنا چاہیے۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بال کیسے، اس حوالے دے نال چند باتاں بیان کرنی ہے، بڑی محبت دے نال سماعت فرمانا۔ صحیح مسلم دے اندر حدیث موجود ہے، سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے، کان شعر رسول اللہ صلی اللہ علیہ وسلم الى نصف اذنیہ۔ صحیح مسلم دے اندر حدیث موجود ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادھے کنا تک، کنا دے نصف تک اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم بال رکھیا کر دے۔ تو بال رکھنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حج دے موقع تو علاوہ آپ نے کدی اپنے بال نہیں کٹوائے۔ حج دے موقع تے یا عمرے دے موقع تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے بال کٹوائے۔ اور سیدنا قتادہ رحمت اللہ علیہ بیان کر دے، میں سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ کو سوال کیتا، مینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بالاں دے بارے دسو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بال مبارک کیسے سی؟ کیونکہ سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے خادم اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال بڑا وقت گزریا، بڑی محبت دے نال 10 سال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت کی تھی۔ سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھا گیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بال کیسے؟ سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے، لم یکن بالجعد ولا بالسبط۔ فرمان دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بال مبارک نہ تو بہت زیادہ گنگرالے سی اور نہ ہی بہت زیادہ سدھے سی، بلکہ ہلکا جا خم سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بالاں دے اندر کان یبلغ شعرہ شحمۃ اذنیہ۔ صحیح بخاری دے اندر حدیث موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بال مبارک کنا دی لو تک پہنچیا کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بال مبارک اور نبی پاک دے بالاں دیاں 4 قسمہ مشہور نے۔ بعض محدثین نے 3 قسمہ بیان کی دیا اور بعض نے 4 قسمہ بیان کی دیا۔ ایک حدیث اندر جڑی پہلی حدیث پڑھی صحیح مسلم دی، انصافی اذنیہ کہ نبی پاک دے نصف کنا تک سر دے بال ہویا کر دے، اور دوسری حدیث کے اندر شحمت اذنیہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بال مبارک کنا دی لو تک ہویا کر دے۔ اور جڑے بال کنا دی لو تک ہون حدیث کے اندر انہاں نو وفرا آکھیا گیا ہے، یعنی بال رکھنے 4 قسمہ حدیث کے اندر بیان ہوئیاں، یا ادھے کنا تک توڑے بال آن اور اس کے بعد وفرا، یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق ایک کنا دی لو تک توڑے بال آن، اور تیسری قسم میں لمہ حدیث کے اندر موجود ہے، کنا اور کندیاں دے درمیان دے اندر بال ہون، اور چوتھی قسم میں جمعہ حدیث کے اندر موجود ہے کہ کندیاں تک بال ہون۔ کندیاں تو زیادہ بال رکھنا، کمر تک بال جان نبی صلی اللہ علیہ وسلم دی سنت تو ثابت نہیں، بلکہ اللہ رب العزت معاف فرمائے ساڑھے اس ماحول معاشرے دے اندر جڑا لمبے بال رکھے، جڑا خواتین دی طرح بال رکھے، اور اللہ رب العزت معاف فرمائے جنہیں بال کدی صاف نہیں کیتے، ساڑھے ہاں انہوں اولیاء دا درجہ دیتا جاندے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دی، حدیث دی، آپ دی صورت دی، آپ دی سیرت دی مخالفت کرنے والا کدی بھی اللہ رب العزت دا ولی نہیں ہو سکتا۔ بلکہ تسی سنیا بھی ہوئے گا، دیکھیا بھی ہوئے گا، کوٹ عبد المالک دا نوری بری سرکار جدے 5 فٹ لمبے بال سی،
بال جوڑ جوڑ کے اور 5 فٹ دیاں 2 لمبیاں لمبیاں لیٹاں بنائیاں اور او دے جناب 2 مرید پچھو دے بال چکیا کر دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے طریقہ نہیں بلکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اے 4 طرح دے بال رکھے، یا کنا دے نصف تک، یا کنا دی لو تک، یا کندھے اور کنا دے درمیان تک، یا زیادہ تو زیادہ کندھیاں تک بال رکھنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے. اور نبی پاک دی سنت دے نال بھی محبت کریا کرو میرے مسلمان ویرو. لیکن اللہ رب العزت محا فرمائے اج اہل الحدیث بھی نے اہل سنت بھی نے، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زلفاں والی سنت دے زندگی دے اندر کدی عمل نہیں کیتا. کوشش کرو جس طرح نبی پاک نے زلفاں رکھیاں، آپ نے حج دے موقع دے یا عمرے دے موقع دے بال کٹائے. اس تو ہٹ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے بال کٹائے بھی نہیں، مڈوائے بھی نہیں، اور اسی ساری زندگی کدی بھی یہ سنت عمل نہیں کیتا. صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نبی پاک دی سنتاں تے عمل کریا کر دے. بڑی پیاری حدیث بڑی محبت دے نال سماعت فرمانا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بالاں دے حوالے دے نال صحیح بخاری دے اندر حدیث موجود ہے. امام محمد بن سرین رحمت اللہ علیہ ایک دن بہت بڑے تابعی امام عبیدہ نو کہن لگے میرے کو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چند ایسے بال موجود نے جڑے میں سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ کلو لے نے. امام عبیدہ رحمہ اللہ نے جس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بالاں دے بارے سنیا تو فرمان لگے اے محمد بن سرین تیرے کو نبی پاک دے کئی بال موجود نے. فرمان لگے اللہ دی قسمیں اگر میرے کو نبی پاک دا ایک بال مبارک بھی موجود ہوندا احبو الیش من الدنیا وما فیہا. فرمان لگے دنیا اور دنیا دے اندر جو ساز و سامان ہے ہر چیز نالوں میرے نزدیک کو زیادہ قیمتی ہوندا اگر ایک بال منو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مل جاندا. تو صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نبی پاک دے بالاں دے نال بھی محبت کریا کر دے، آپ دیاں زلفاں دے نال محبت کریا کر دے. صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین جس طرح آپ نے بال رکھے اسی طرح بال رکھیا کر دے. جدوں آپ نے بال کٹائے صحابہ نے ادوں کٹائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں ایک ایک سنت عمل کیتا. لیکن اللہ رب العزت معاف فرمائے اسی کدی بھی زلفاں والی سنت عمل نہیں کیتا. نبی پاک دیاں زلفاں دے ذکر بڑے پڑے، آپ صلی اللہ علیہ وسلم دی سیرت، آپ دیاں زلفاں، آپ دے بال مبارک دے بارے بڑا سنے ہیں لیکن عمل نہیں کیتا. جس طرح داڑھی نبی پاک دی سنت ہے اسی طرح زلفاں رکھنیاں اے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے. اسے واسطے محبت نال اعلان کر رہے ہو سونے شان کمالن تیری زلفاں دے قیدی حسن جمالن تیری زلفاں دے. سونے شان کمالن تیری زلفاں دے قیدی حسن جمالن تیری زلفاں دے. جد بھی میں قرآن دے بر کے کھول دہاں جد بھی میں قرآن دے بر کے کھول دہاں کھل جاندے احوالن تیری زلفاں دے قیدی حسن جمالن تیری زلفاں دے. سب آواز سیٹ کرو گوں گوں دی آواز ہے. سونے شان کمالن تیری زلفاں دے قیدی حسن جمالن تیری زلفاں دے. کیا باتانے کیا باتانے کیا باتانے تیرے حسن و حسین دیا کیا باتانے تیرے حسن و حسین دیا
کھیڈے جیڑے نالن تیریاں زلفاں دے قیدی حسن و جمالن تیریاں زلفاں دے سونے شان کمالن تیریاں زلفاں دے قیدی حسن و جمالن تیریاں زلفاں دے جد بھی سیاہی راتاں نوں چھا جاندی جد بھی سیاہی راتاں نوں چھا جاندی آندے پھر خیالن تیریاں زلفاں دے قیدی حسن و جمالن تیریاں زلفاں دے سونے شان کمالن تیریاں زلفاں دے قیدی حسن و جمالن تیریاں زلفاں دے تو سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے نبی پاک دے صحابہ وچوں سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ وہ پہلے صحابی نے جنہاں نے سب تو پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بال مبارک محفوظ فرمائے انہوں نے جمع کیتا بلکہ میں تو پڑھیا مستدرک حاکم دے اندر امام حیثمی نے مجمع الزوائد دے اندر بیان کیتا اور امام بہقی نے دلائل النبوہ دے اندر بیان کیتا سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ نے فرمایا کر دے میدان جنگ دے اندر ایک ٹوپی پایا کر دے اور سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ پرانی جی ٹوپی دی بڑی حفاظت کریا کر دے جدوں میدان جہاد دے اندر جان دے اور روم دے مقابلے دے اندر گئے ایرانیاں دے مقابلے دے اندر گئے بڑیاں بڑیاں طاقتاں دے مقابلے دے اندر گئے سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ہر دفعہ فتح و نصرت ادا کی تھی لیکن سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ میدان جنگ دے اندر اس ٹوپی دا بڑا اہتمام کریا کر دے صحابہ نے پوچھیا خالد پرانی جی ٹوپی یہ وجہ کی ہے میدان جہاد دے اندر اس ٹوپی نو ضرور استعمال کر دے ہو جس وقت اس ٹوپی نو دیکھیا گیا سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے اس ٹوپی دے اندر نبی پاک دے میں چند بال لگائے نے اور میرا یقین ہے میرا عقیدہ ہے اور جس وقت میں ٹوپی پا کے جانا اللہ رب العزت میں فتح بھی عطا کر دے نصرت بھی عطا کر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بال مبارک دا تذکرہ کر رہے ہیں اتنے قیمتی بال نے تیرے تے میرے مرشد دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آپ دی خالہ جان سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حجۃ الوداع دے موقع تے جس وقت اپنا سر مڈایا دائیں سیر دے بال بھی سیدنا ابو طلحہ نے لے لے بائیں ساٹھ دے بال بھی لے لے کار آ کے محفوظ کر لیا سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ نے فرمان دیا جس وقت بھی میں خوشبو تیز کرنا ہوندا فکانت ام سلیم تدوفہ فی طیبہا سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ نے فرمان دیا میں جدوں خوشبو تیز کرنا ہوندا میں او دے اندر امبر نہ ملان دی میں او دے اندر کستوری نہ ملان دی میں او دے اندر گلاب دے چنبیلی نہ شامل کر دی بلکہ سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ نے فرمان دیا میں جدوں میں خوشبو نو تیز کرنا ہوندا میں نبی پاک دے بالو دے اندر گما دیندی اللہ خوشبو دے اندر تیزی پیدا کر دیندا اور ایسی خوشبو پیدا ہوندی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پسینہ میں خوشبو دار ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بال مبارک بھی خوشبو دار نے بلکہ آپ دا سارا جسم ہی اللہ نے خوشبو دار بنایا صحابہ بیان فرمان دے اگر اسی نبی پاک نو تلاش کرنا ہوندا اسی گلی دے اندر جان دے تو نبی پاک دیاں خوشبوواں آنیاں شروع ہو جاندیاں
نبی پاک صلی اللہ علیہ وسلم اس مرشد نو چھڑ کے اس پیر نو چھڑ کے تو انہاں نو پیر سمجھنا ہے تے ولی سمجھنا ہے جنہاں نے سال ہا سال کدی غسل نہیں کیتا، جنہاں نے سال ہا سال کدی جناب غسل نہیں کیتا، سر دے اندر مٹی بڑی، کٹا بڑا، سر دے اندر جواں، اور انہاں نو تو ولی سمجھنا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت نو سمجھ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا مطالعہ کر، تیرے تو میرے مرشد نو، تیرے تو میرے پیر نو اللہ نے بال ایسے عطا کیتے۔ سیدنا عثمان بن عبداللہ بن موہب رحمت اللہ علیہ بیان کر دے، صحیح البخاری دے اندر حدیث موجود ہے، فرمان دے میں بیمار ہو گیا، ایک دفعہ میرے گھر والے نے آکے آؤ، جب پانی دا پیالہ لے کے سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ کو چلا جاؤ، سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ کو چلا جاؤ، اور سیدنا عثمان بن عبداللہ فرمان دے میں پانی دا پیالہ لے کے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ مومنہ دی ماں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی بڑی شان والی بڑی مقام والی خاتون دے کو لے کے گیا، جس وقت پانی دا پیالہ لے کے گیا سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ دے کو نبی پاک دے چند بال مبارک موجود سی، سیدہ ام سلمہ نے پانی دے پیالے دے اندر نبی پاک دے بال پھیر دیتے، اور سیدنا عثمان بن عبداللہ فرمان دے میں وہ پانی پیتا تو اللہ رب العزت نے منو شفاواں عطا کر دیتی ہیں۔ سیدنا عثمان بن عبداللہ رحمت اللہ علیہ بیان فرمان دے مدینہ الرسول دے اندر اگر کسے بندے نو نظر بد ہو جاندی، کسے نو نظر لگ جاندی یا کسی بیماری دے اندر مبتلا ہو جاندہ تو سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ کو لے کے آندے، سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بال مبارک کو دے اندر پھیر کے پانی پلا دیا، اللہ رب العزت شفا عطا کر دیندہ، میرا رب صحت عطا کر دیندہ۔ اس مرشد نو چھڑ کے اس پیر نو چھڑ کے کتھے جانا شروع کر دیتا میرے مسلمان ویرو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بال مبارک جیسے اللہ نے بال نہیں بنائے، نبی پاک دے چہرے جیسا اللہ رب العزت نے کائنات دے اندر کوئی چہرہ نہیں بنایا، آپ صلی اللہ علیہ وسلم دے ہتھاں جیسے کائنات دے اندر اللہ نے کسے دے ہاتھ نہیں بنائے، میرے نبی جیسا حسن و جمال مالک و خالق نے نہیں بنایا۔ اس پیر نو چھڑ کے مرشد نو چھڑ کے کدھر جا رہے ہیں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بالاں دے نال محبت کریا کر، آپ دیاں زلفاں دے نال محبت کریا کر۔ سوہنا سوہنا مکھڑا تے زلفاں کالیا، سوہنا سوہنا مکھڑا تے زلفاں کالیا، دس دیا نے شان ہے تا پیاریا، ویکھ لو کائنات نظراں پھیر کے، ویکھ لو کائنات نظراں پھیر کے، پایا نہیں او شان نوریاں ناریاں، پایا نہیں او شان نوریاں ناریاں، دستیاں نے شان ایتا پیاریاں، سوہنا سونا مکھڑا تے زلفاں کالیا، من لے تصیر آپ دے لوں عابدی، من لے تصیر آپ دے لوں عابدی، مٹھیاں کر دیتیاں نے نہراں کھاریاں، مٹھیاں کر دیتیاں نے نہراں کھاریاں، سوہنا سوہنا مکھڑا تے زلفاں کالیاں،
دس دیا نشان ہے تا پیاریاں ہدایت دا او نور بن کے آگے ہدایت دا او نور بن کے آگے مٹ گیا نیرا مٹ گیا راتاں کفر دیاں ساریاں مٹ گیا راتاں کفر دیاں ساریاں دس دیاں نشان ایتا پیاریاں سوہنا سونا مکھڑا تے زلفاں کالیاں تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا زلفاں دے نال محبت کریا کر آپ صلی اللہ علیہ وسلم دے بالاں دے نال محبت کریا کر اور انسانی بالاں نو فروخت کرنا جائز نہیں ساڑھے ہاں اکثر اللہ رب العزت معاف فرماندے پھیری والے آندے اور انسانی بالاں دی خرید و فروخت کیتی جا رہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر یہ چیز نسی بلکہ آج تو 15-20 سال پہلے بھی یہ چیز نسی انسان دی کوئی چیز بھی فروخت کرنا تکریم انسانیت دے خلاف ہے اللہ رب العزت نے فرمایا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم اللہ رب العزت نے اولاد آدم علیہ السلام دی اولاد نو عزت مقام تکریم عطا کی تھی تو انسانی بالا دی خرید و فروخت کرنا بیچنا اے تکریم انسانیت دے خلاف ہے اور ایسی خواتین ایسے مرد جڑے ویگ لگاندے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے لعنت کی تھی صحیح البخاری دے اندر حدیث موجود ہے ایسی عورتاں تے جڑیاں ویگ لگاندیاں اور ایسے مرداں تے جڑے ویگ لگاندے اللہ رب العزت محفوظ فرمائے اور بال اگر اللہ رب العزت نے عطا کی تھی اللہ دی بہت بڑی نعمت ہے اینا دی عزت کرنی چاہیے ابو داؤد دے اندر حدیث موجود ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نبی پاک نے فرمایا من کان لہو شعر فلیکرمہ آپ نے فرمایا جس بندے نو اللہ نے بال عطا کی دے آپ نے فرمایا بالاں دی عزت کرے بالاں دا احترام کرے اینا دا خیال رکھے اینا نو صاف ستھرا رکھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بالاں دی تکریم دا حکم دیتا ہے بلکہ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا صحیح البخاری دے اندر حدیث موجود ہے بال رکھنے تو صاف ستھرے رکھنے یعجبہ التیمن فی تنعلہ وترجلہ وطہورہ وفی شان کلہ او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم پسند کر دے اس بات نو آپ دائیں جانب نو پسند کریا کر دے کنگی کرن دے اندر بھی دائیں جانب نو پسند کر دے جوتا پہنن دے اندر بھی دائیں جانب نو پسند کر دے طہارت دے اندر بھی وضو کرن دے اندر بھی نبی پاک دائیں جانب نو پسند کر دے وفی شان کلی کی ہر اچھا کم نبی پاک صلی اللہ علیہ وسلم دائیں ہاتھ دے نال کرنا پسند کریا کر دے اور سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان فرما دی بڑی توجہ دے نال اس حدیث نو سماعت فرماؤ اور اپنے آپ تے بھی غور کریے کہ اسی کتنا کہ نبی پاک دی سنتاں تے عمل کرنے اور صفائی ستھرائی دے حوالے دے نال کتنا کہ خیال کرنے امام طبرانی رحمہ اللہ نے المعجم الکبیر دے اندر اور امام ابن سعد رحمہ اللہ نے طبقات دے اندر بیان کیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم سفر حضر دے اندر 5 چیزاں اپنے نال رکھیا کر دے کنیاں چیزاں 5 چیزاں نبی پاک صلی اللہ علیہ وسلم سفر حضر دے اندر اپنے نال رکھیا کر دے جے دے اندر آئینہ شیشہ نبی پاک صلی اللہ علیہ وسلم سفر حضر دے اندر اپنے نال رکھیا کر دے اور سرمہ دانی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت رات نو سون لگے سرمہ استعمال کرنا اور سرمہ دانی نبی پاک سفر حضر دے اندر نال رکھیا کر دے اور کنگی نبی پاک صلی اللہ علیہ وسلم سفر حضر دے اندر اپنے نال رکھیا کر دے اور اس بعد
تیل نبی پاک صلی اللہ علیہ وسلم سفر حضر دے اندر اپنے نال رکھیا کر دے. اسی تو ماشاءاللہ بالاں دی انی قسط کرنے تیل کدی لایا ہی نہیں. ویسے خشکی دے نال سر دے اندر خارش کر کے جناب سر زخمی کر لینا ہے لیکن تیل نہیں لانا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت پڑھو شمائل ترمذی دے اندر. نبی پاک صلی اللہ علیہ وسلم جڑا اپنی پگڑی دے تھلے کپڑا رکھیا کر دے انہوں تیل اتنا لگا ہوندا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اس حدیث دا ترجمہ صحابہ فرمان دے او ایویں محسوس ہوندا جویں کولو والے دا کپڑا ہے, یعنی تیل دے نال نچڑیا ہوندا پجا ہوندا. اتنا نبی پاک صلی اللہ علیہ وسلم سر تے تیل لگایا کر دے. اور پنج چیزاں سفر حسر دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے نال رکھیا کر دے. آئینہ بھی اپنے نال رکھ دے, سرما دانی بھی سفر حسر دے اندر آپ دے نال ہوندی, کنگی بھی تیل بھی. اور پنجویں چیز نبی پاک صلی اللہ علیہ وسلم سفر حسر دے اندر مسواک بھی اپنے نال رکھیا کر دے, مسواک دا بھی خیال کریا کر دے. ان ساریاں چیزاں تو ثابت ہوں تیرا تو میرا مرشد بڑا صاف ستھرا. نبی پاک صلی اللہ علیہ وسلم بڑے طہارت نظافت پسند تھی. جو اللہ رب العزت نے قرآن دے اندر اعلان فرمایا ان اللہ یحب التوابین ویحب المتطہرین. اللہ رب العزت توبہ کرنے والیاں دے نال پیار کر دے, اور اللہ رب العزت طہارت پسند نظافت پسند لوگاں دے نال پیار کر دے. اور میرے مسلمان ویرو نوجوانوں خصوصاً اس بات دا خیال کرو. سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا صدعت الفرق من یافوخہ. ابو داؤد دے اندر حدیث موجود ہے. سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا میں نبی پاک دی جس وقت مانگ کڑیا کر دی تو میں تالوں چوں درمیان چوں کڑیا کر دی. مانگ کڑنی سر دے اندر بالا دی تو درمیان چو کڑنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے. اے الٹی مانگ کرنا نوجوانوں میرے مسلمان ویروں کلمہ پڑھنے والے ہو اہل حدیثوں اہل سنت دے لوگوں, اللہ رب العزت معاف فرمائے اے یہودیاں عیسائیاں دی مشابہت ہے. تیرے تو میرے مرشد دا طریقہ نہیں, تیرے تو میرے نبی دا طریقہ نہیں. اسی صرف سمجھ لیا رفع الیدین کر کے نبی پاک دی سنتاں دے ٹھیکیدار بن گئے. آمین کہہ کے سر چو درمیان چو مانگ کرنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے. اور سیر تو مانگ کرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا طریقہ نہیں بلکہ یہود و نصارہ دا طریقہ ہے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 3 طرح یا 4 طرح بال رکھے جس طرح میں شروع دے اندر حدیث بیان کی تھی. آپ صلی اللہ علیہ وسلم نے ساری زندگی زلفیں رکھیاں. میں جتنا کا حدیث کا مطالعہ کی تھا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے زلفیں رکھیاں کنہ دے درمیان تک, کنہ دی لو تک, سر اور کندھے اور کنہ دے درمیان تک اور کندھیاں تک نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بال رکھے. اے ساڑھے والے بال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت تو ثابت نہیں, آپ دے طریقے تو ثابت نہیں. ہاں حج دے موقع تے نبی پاک دی سنت تو ثابت ہے. بال سارے مڈوائے بھی جا سکتے کٹوائے بھی جا سکتے, لیکن عام حالت دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے زلفاں رکھیاں. نبی پاک دی زلفاں دے تذکرے سن دے ہو لیکن زلفاں رکھ دے نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جس طرح داڑھی سنت مبارکہ اسی طرح زلفاں بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت مبارکہ ہے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صرف 3 موقع دے بال کٹن دا حکم دیتا ہے. بچہ پیدا ہوئے 7ویں دن دے بال کٹوانے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے. اگر کوئی بھی ضرورت ہوئے مثلا سر دے اندر جوہاں پہ جاندیاں یا پھوڑے نکل آندے یا خارش دی بیماری ہے تو سر دے بال کٹوائے جا سکتے. اور اسی طرح حج عمرے تے سر دے بال کٹوانا منڈوانا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تو ثابت ہے. اس تو ہٹ کے سیرت دا مطالعہ کرو, احادیث دا مطالعہ کرو, شمائل دا مطالعہ کرو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ساری زندگی زلفاں رکھیاں لیکن افسوس ہے
40 سال 50 سال 60 سال زندگی ہوگی ایسی ایک دفعہ بھی یہ سنت عمل نہیں کیتا. اللہ رب العزت معاف فرمائے. اس واسطے کوشش کرو زلفہ رکھو. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم سر دے تیل لگایا کر دے. تیل لگانا اے بالا دی عزت بالا دی تکریم ہے. سر دے اندر تیل لگایا کرو. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ صحیح البخاری کے اندر موجود ہے. سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ زیتون دا تیل سر دے اندر لگایا کر دے. اور مصنف ابن ابی شیبہ دے اندر ہے سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دن دے اندر 2 دفعہ سر دے اندر تیل لگایا کر دے. مصنف ابن ابی شیبہ دے اندر صحیح سند دے نال حدیث موجود ہے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بڑی پیاری حدیث سنو. صحیح البخاری دی بخاری دی کلی ازی رفع الہدایہ والی حدیث یاد کی تھی. اہل حدیثوں اہل سنت لوگوں باقی حدیثوں میں پڑھو. سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے سر دے بالاں نو خوشبو لگایا کر دے. سر دے بالاں نو خوشبو لگانا اسی جناب پرفیوم سٹیا کپڑیاں تے فارغ ہو گئے بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم سر دے بالاں نو خوشبو لگایا کر دے. اور سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا میں نبی پاک دے تالوں چوں مانگ بھی کڈیا کر دی اور آپ دی مانگ دے اندر خوشبو بھی لگایا کر دی. نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے بالاں دے اندر خوشبو لگایا کر دے. اپنی داڑھی نو خوشبو لگایا کر دے. اپنے بالاں نو خوشبو لگایا کر دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت. لیکن اے ایسیاں سنتاں نے جڑیاں سنت مہجورہ نے جنہاں نو اسی ایسا ویسے ہی چھڑ دیتا. زلفہ رکھنا اے بھی سنت مہجورہ بن گئی کہ اسی کدی بھی سنت عمل نہیں کیتا. اور جناب سر نو بالا نو داڑھی نو خوشبو لگانا اے بھی ساڑھے ہاں سنت مہجورہ بن گئی. اور کدی بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت عمل نہیں کیتا. اور بلکہ ساڑھے ہاں تو بال رکھن دے بڑے عجیب و غریب ڈیزائن نے. جڑے حجام کو چلے جاؤ ماشاءاللہ نے 10-12 جڑا نا تصویرہ لائیاں نے. فوجی کٹنگ تو پولیس کٹنگ تو فلانی کٹنگ تو فلانی کٹنگ. اللہ رب العزت معاف فرمائے انہاں ساریاں کٹنگاں وچوں ایک بھی اسلامی کٹنگ نہیں. اس واسطے میرے مسلمان ویرو صحیح ابو داؤد دے اندر حدیث موجود ہے. سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک بچے نو دیکھیا جدے بال کٹے کچھ بال بڑے کچھ چھوٹے جس طرح ماشاءاللہ اپنے سارے دے اسی طرح نے. اللہ رب العزت معاف فرمائے اللہ ماشاءاللہ کچھ بال کٹے کچھ بال منڈے ہوئے اور کچھ بال کٹے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دیکھ کے فرمایا احلقوہ کلا ابتلقوہ کلا. آپ نے فرمایا یا تو ساری منڈ دبو تو یا ساری رکھ لبو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ناپسند کیتا اے ساڑھے ہاں موجودہ جڑی کٹنگ چل رہی. اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے اے یہودیاں والی عیسائیاں والیاں کٹنگاں شروع ہو گئیاں. آپ دا فرمان ہے من تشبہ بقوم فہو منہم. جڑا کسی قوم دے نال مشابہت کرے گا وزاقتہ دے اندر قیامت دا دن ہوئے گا اللہ رب العزت انہاں چو اٹھائے گا. اس واسطے میرے مسلمان ویرو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ساری زندگی زلفہ رکھیاں. اے زلفہ والی سنت نو زندہ کرو ایسے عمل کرو. اور خصوصاً ایسے ساتھی جڑے داڑھی نہیں رکھ دے چلو زلفہ والی سنت عمل کر لو کسے سنت والے پاسے داؤ. لیکن اللہ رب العزت معاف فرمائے داڑھی بھی نہیں رکھنی زلفہ بھی نہیں رکھنیاں. سارے کام تو الٹ نہ کرو زلفہ رکھو. اور جنہاں نے داڑھی رکھی ہے ماشاءاللہ تو نال زلفہ دی بھی کوشش کرو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے. اور جس طرح میں دسیا اسر دی وجہ تو آپ نے بال کٹائے. اور لیکن نالے بھی کوشش کرو بچیاں نو شروع تو عادت پاؤ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بچیاں دی کٹنگ دے حوالے دے نال آپ نے بچے نو دیکھیا جدے بال کچھ کٹے ہوئے اور کچھ بڑے کچھ چھوٹے. آپ نے بچے دی نصیحت کی تھی بچے دے والدین نو نصیحت کی تھی. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سارے کٹا دو یا آپ نے فرمایا ساری رکھو. آپ صلی اللہ علیہ وسلم نے اے یہود و نصارہ والا طریقہ
اس کو منع کیتا ہے۔ لیکن اللہ رب العزت معاف فرمائے اج داڑھی دے بھی بڑے ڈیزائن ساڈے ماحول معاشرے دے اندر داڑھی دا بھی مذاق اڑایا جا رہا، سر دے بالاں دا بھی مذاق اڑایا جا رہا۔ ہاں اگر تسی بال ہی رکھنے بہت زیادہ مجبوری ہے، بہت زیادہ اصراری حالت ہے، تسی نہیں رکھ سکتے، تھوڑے سر چ خارش شروع ہو جاندی یا اور کوئی مسئلہ ہے، پھر کوشش کرو سارے بال سر دے برابر ہون، کسے پاسے بڑے، اب پچھلی سیر تو چھوٹے اگلی سیر تو بڑے، اے پف رکھنا نوجوانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تو ثابت نہیں، اے یہودیاں دا طریقہ ہے، عیسائیاں دا طریقہ ہے۔ اور آپ نے فرمایا من تشبہ بقوم فہو منہم، جڑا کسی قوم نہ مشابہت اختیار کرے گا کل قیامت والے دن انہاں چ اٹھایا جائے گا۔ اور آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لَتَتَّبِعَنَّ سُنَنَ مَنْ كَانَ قَبْلَكُمْ شِبْرًا بِشِبْرٍ وَذِرَاعًا بِذِرَاعٍ۔ آپ نے فرمایا میری امت تے ایک وقت آن والا ہے، میری امت یہود و نصارہ دے ہو بہو انہاں دے قدمہ تے چلے گی۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس طرح ایک بلش دوسری بلش دے برابر، ایک ہاتھ دوسرے ہاتھ دے برابر، اسی طرح یہود و نصارہ دی نکالی ہوئے گی۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر یہودیاں عیسائیاں بچو کسی نے اپنی ماں دے نال منہ کالا کیتا، میری امت ایسے بدبخت ہون گے جڑے اپنی ماں دے نال اپنے محرم رشتیاں نو پوال کرن گے۔ اور اج ہو بہو یہود و نصارہ دی نکالی کیتی جا رہی۔ نبی پاک دا فرمان ہے من تشبہ بقوم فہو منہم، جڑا کسی قوم نہ مشابہت اختیار کرے گا۔ اور اقبال نے آکھیا زی وضع میں تم ہو نصارہ تو تمدن میں ہنود، یہ مسلمان ہیں جنہیں دیکھ کر شرمائیں یہود۔ آج اللہ رب العزت معاف فرمائے ساڑھیاں شکلہ یہود و نصارہ دے نال مل رہی ہیں۔ کوشش کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم جیسی شکل بنان دی کوشش کرو، داڑھی اسی طرح رکھو، اپنے بالان دی کٹن اور زلفاں رکھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اس سنت بھی عمل کریا کرو۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منع کیتا ہے سفید بالانو اکھیڑنا نہیں چاہیے، اگر بال سفید آ جان انہوں اکھیڑنا حرام ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خواتین واسطے مرداں واسطے سر دے بال اکھیڑن تو منع کیتا ہے سفید بالانو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک فرمان ہے، آپ نے فرمایا اسلام دی حالت ایمان دی حالت، آپ نے فرمایا جدا بال سفید ہو جائے اللہ ایک نیکی ایک بال دے بدلے عطا کرے گا، ایک گناہ معاف کرے گا، اور ایک اللہ رب العزت درجہ بلند کرے گا۔ اور سفید بالانو رنگنا اے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔ اور سیدہ ام سلمہ والی جڑی حدیث توڑے سامنے بیان کی تھی عثمان بن عبداللہ رحمت اللہ علیہ دے حوالے دینار، اس حدیث دے اندر بھی ہے سیدنا عثمان بن عبداللہ فرمان دے جس وقت سیدہ ام سلمہ نے نبی پاک دے بال کڈے تو انہوں رنگ لگا ہویا سی، اور صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مکمل صورت توڑے سامنے بیان کی تھی۔ صحابہ نے اس حد تک آپ دی صورت نو بیان کیتا، سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ نو بیان کر دے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے داڑھی دے اندر صرف 17 بال سفید سی، یعنی صحابہ اکرام نے نبی پاک دے سفید بالاں دی بھی گنتی کی تھی۔ اس حد تک صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے نبی پاک دی سنتاں نو محفوظ کیتا ہے۔ لیکن آج دا مسلمان کہندا ہے باجی جویں کو کر دے ٹھیک کر دے، جتھے کو لگا ٹھیک لگا، سارے ٹھیک نے، سارے ٹھیک نہیں، بلکہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے نبی پاک دا دین بیان کیتا اور اس حد تک دین دی حفاظت کی تھی، نبی پاک دی سیرت اور صورت دی حفاظت کی تھی کہ آپ دے بال بھی گن کے دس دیتے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اتنے بال جڑے اس فیسی۔ اس واسطے کوشش کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک ایک سنت دے نال محبت کریا کرو، اور کوشش کرو اپنے بال جمعے والے دن حجامت بنوانا، ناخن کٹوانا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔ اور سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ خیال کریا کر دے اس چیز دا، اپنے جڑے بال ہندے جمع کر کے اپنے بال اور ناخن زمین چ دفن کریا کر دے۔ اور آج تو 15 سال 20 سال پہلے خواتین
میں آپ اپنے گھر دے اندر دیکھیا والدہ اللہ رب العزت غریق رحمت کرے گھر دے اندر کوئی بھی برتن خاص کر دینا جس وقت کنگھی کرنی بال او دے اندر محفوظ کر دے جانا بعد دے اندر انہوں نے کسی جگہ تے دفن کروا دینا لیکن اللہ رب العزت معاف فرمائے ہن خواتین بال جمع کر دیاں اور بعد دے اندر فروخت کر دینیاں بالاں نو فروخت کرنا حرام ہے بالکل شرعن ناجائز ہے حرام ہے بالاں نو فروخت نہیں کرنا چاہیے بلکہ تکریم انسانیت ہے کہ بالاں نو ناخنا نو اگر اللہ رب العزت توفیق دے تے انہوں دفن کرنا چاہیے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ بھی ایسے چیز نو بیان کر دے کہ انسانی بال اور ناخنا نو دفن کیتا جائے اگر اللہ رب العزت توفیق دے قاسم بن محمد بہت بڑے تابعی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی دے پوتے وہ بھی اس چیز نو بیان کر دے کہ انسانی بال اور ناخن جڑے انہوں نے دفن کرنا چاہیے اور اگر ویسے سر دیتے جان ساڑھے ماحول معاشرے دے اندر جادو ٹونا شیطانی حرکات بڑی کثرت دے نال نے اور اے وچوں اکثر جادو ٹونا اے جڑا کیتا جاندا ہے انسان دے بالاں تے ناخنا تے کیتا جاندا ہے اس واسطے کوشش کرو اے بال اور ناخن اپنی حفاظت دے اندر رکھ کے انہاں نوں دفن کیتا جائے تاکہ تکریم انسانیت رہے اور انہاں نوں فروخت کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بلکہ ایسیاں عورتاں تے لعنت کیتی جڑیاں بال یعنی حرام دے کم دے اندر وَلَا تَعَابَنُوا عَلَى الْإِسْمِ وَالْعُدْوَانِ گناہ والے کم دے اندر معاونت بھی نہیں کرنی چاہیے خواتین بال فروخت کر دیاں انہاں دی وگ تیار کر کے اور حرام کم انہاں بالوں بیچیا جاندہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایسی خواتین تے لعنت فرمائی اور نبی پاک دا فرمان ہے المختصر من کان لہو شعر فلیکرمہ آپ نے فرمایا اللہ نے بال دیتے انہاں دی عزت کرو انہاں دا احترام کرو اور کنگھی کریا کرو اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایوی سنت ہے آپ نے فرمایا ایک دن چھڑ کے ایک دن کنگھی کریا کرو یعنی ہر روز کنگھی کرنا نبی پاک نے اس چیز نو پسند نہیں کیتا بعض نوجوانہ دی عادت ہے انہوں نے سارا دن بس بالاں دی سیٹنگ بلکہ اللہ رب العزت معاف فرمائے بعض لوگاں نو دیکھیں وہ نماز دے اندر بھی بالاں دی سیٹنگ کرتے رہیں گے بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی میں حدیث پڑھی آپ صلی اللہ علیہ وسلم نے ایک بندے نو دیکھیا دوران نماز اپنے بالاں دی سیٹنگ کر رہا آپ نے بددعا دیتی کہ اللہ تیرے بالاں نو تباہ و برباد کر دے اور صحابہ فرمان دے پھر تھوڑے دنوں تو بعد اسی دیکھیا وہ سارے سر دے بال ختم ہو گئے تو نماز دے اندر بعض دوست بالاں دے نال کھیل دے رہیں گے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے صحیح مسلم دے اندر بالاں دی وجہ تو تکبر کرنا غرور کرنا آپ نے فرمایا ایک بندہ اپنے گھروں نکلیا اور اپنے بالاں دی بناؤ سگار کر کے اپنے بالاں دی وجہ تو لباس دی وجہ تو تکبر کر دیا ہویا اللہ نے اس بندے نو زمین دی اندر دنسا دیتا اور آج تک زمین دی اندر جا رہا اس واسطے کوشش کرو بالاں دی وجہ تو تکبر نہیں کرنا اور بال ویسے رکھنے جس طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت ہے جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دا طریقہ ہے تو آج تو بعد انشاءاللہ کوشش کرنے کو زلفاں ضرور رکھنی ہے کی خیال ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اس سنت ضرور عمل کرنے اور جس طرح میں دسیا کہ آپ نے ساری زندگی اس سنت عمل کیتا ہے ناتا زلفاں دے حوالے دنال باللیل دیاں زلفاں سارا جناب ماحول چل رہا ہے لیکن رکھیاں ہے نہیں اے بالکل اللہ رب العزت معاف فرمائے غلط بات ہے کوشش کرو زندگی دے اندر چلو زیادہ دیں امام احمد بن حنبل رحمت اللہ علیہ سلف و صالحین سنتاں دنال کتنی محبت کریا کر دے پیار کریا کر دے امام محمد بن حنبل رحمہ اللہ نے سنگی لگوائی تو فرمان لگے منو سنگی لگوان دی ضرورت نہ سی میں صرف اس واسطے لگوائی ہے کہ نبی پاک دی سنت عمل ہو جائے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین سلف و صالحین آپ دی سنتاں دے نال بڑی محبت کریا کر دے بلکہ وہ سنتاں دے قدردان چلے گئے امام ابو داود رحمت اللہ علیہ دے بارے آندہ ہے ایک دفعہ دریا دے کنارے تے بیٹھ کے حدیث لکھ رہے سی حدیث لکھ دے رہے
کشتی تے ایک بندہ گزریا جنوں چھینک آئی انہیں الحمدللہ آکھیا۔ امام ابو داؤد رحمت اللہ علیہ حدیث لکھن دے اندر مصروف رہے، جواب نہ دیتا۔ تھوڑی دیر تو بعد خیال آیا کہ ابو داؤد حدیثاں لکھن دا فائدہ کی کہ اگر حدیثاں تے عمل نہیں کرنا، نبی پاک دا فرمان ہے مسلمان بھائی چھینک مارے اور جواب دینا ہے یرحمک اللہ۔ بندے نے چھینک ماری، چلا گیا، تو جواب نہیں دیتا۔ امام صاحب نے کتاباں چھڑیاں لیکن کشتی اس وقت دور جا چکی سی، قریب بھی ملا سی، اور انہوں کہنے لگے جلدی کرو کشتی تک پہنچنے۔ کہنے لگا میں 3 درم لماں گا۔ امام صاحب کہنے لگے 3 درم لے لا لیکن کشتی تک پہنچا۔ کشتی تک پہنچے، کشتی دے قریب جا کے بڑی مشقت بڑی تکلیف دے نال قریب جا کے کہنے لگے بھائی میرے کو غلطی ہوگی، تو الحمدللہ آکھے تو میں تینوں یرحمک اللہ کہن واسطے آیا۔ نبی پاک دی سنت حدیث دے نال محبت کر دیا ہویا۔ اس قدر صحابہ سلف و صالحین نبی پاک دی سنتاں دے نال محبت کر دے، لیکن نوجوانوں خصوصاً اسی بودے رکھ کے بال کٹوا کے طرح طرح دے فیشنیبل اور طرح طرح دے ڈیزائن بنا کے یہود و نصارہ نو خوش کر رہے ہیں، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت، آپ دی حدیث، آپ دا حلیہ، آپ دی صورت دے نال غداری کر رہے ہیں۔ اللہ رب العزت سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک ایک سنت عمل کرنی توفیق عطا کرے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔